اسلام آباد وچ سیکیورٹی سخت، ریڈ زون سیل۔ اسلام آباد ٹریفک پولیس دے مطابق پارک روڈ نوں بنی گالہ دے مقام تے، تے راول ڈیم چوک توں کلب روڈ توں بند کر دتا گیا۔ ایس طرح فیصل ایونیو نوں فیض آباد انٹرچینج دے مقام تے، آئی جے پی روڈ توں I-8 جان آلے، کشمیر ہائی وے تے کنونشن سینٹر جان آلے تے بارہ کھوہ توں مری روڈ جان آلے راستے بند کر دتے گئے۔ وفاقی دارالحکومت وچ 14 توں 16 اکتوبر تک ہر قسم the heavy traffic دا داخلہ بند رکھیا گیا، جدکہ مقامی سطح تے عام تعطیل وی دتی گئی اے۔ جڑواں شہراں وچ مختلف اوقات تے ٹریفک دی روانی متاثر رہے گی۔ ایتھے اسلام آباد پولیس صدر زون دے تھانہ سمبل دے مختلف علاقیاں وچ گرینڈ سرچ آپریشن کیتے جان گے۔ ایس پی صدر زون دی سپرویژن وچ پولیس دی بھاری نفری نے سرچ آپریشن وچ حصہ لتا، جدکہ لیڈی پولیس فورس نے وی حصہ لتا۔ قومی خزانے نوں 6 ارب دا نقصان پہنچان دے الزام وچ 10 افراد گرفتار۔ چیف کمشنر لینڈ ریونیو doctor خالد ملک دا کہنا اے کہ ٹیکسز دی چوری تے جعلی انوائسز بنا کے سیلز ٹیکس چوری کرن آلیاں دے خلاف کارروائیاں جاری رہن گیاں۔ ریجنل ٹیکس آفس حیدرآباد دے سیمینار نال خطاب وچ چیف کمشنر لینڈ ریونیو نے کہیا کہ ایف بی are the enforcement دے بعد جعلی انوائسز تے سیلز ٹیکس دی چوری وچ کافی حد تک کمی واقع ہوئی۔ جولائی 2023 توں تاحال حیدرآباد ریجن وچ سیلز ٹیکس دی چوری وچ ملوث 10 افراد نوں گرفتار کر کے 10 کروڑ وصول کیتے گئے، جدکہ مزید کیسز وچ کم جاری اے۔ ایہناں دا کہنا سی کہ کجھ کمپنیز دے مالکان زائد منافع دی لالچ وچ جعلی کمپنیاں بنا کے ٹرانزیکشن کرن دے نال نال پروڈکٹ دی مینوفیکچرنگ دے وچ کاسٹ دے غلط اعداد و شمار ظاہر کردے نیں، جیہدے توں قومی خزانے نوں ارباں روپے دا نقصان ہوندا اے، تاہم ہن ایسا کرن آلیاں نال سختی نال نمٹا جائے گا۔ کالج وچ طالبہ نال مبینہ زیادتی، وزیر اعلیٰ پنجاب نے تحقیقاتی کمیٹی تشکیل دے دتی۔ لاہور وچ طالبہ نال مبینہ زیادتی دی تحقیقات لئی وزیر اعلیٰ مریم نواز دی جانب توں کمیٹی دے قیام دا اعلان کیتا گیا، جو 48 گھنٹیاں وچ تحقیقات کر کے وزیر اعلیٰ نوں رپورٹ پیش کرے گی۔ نوٹیفکیشن دے مطابق چھ رکنی کمیٹی چیف سیکرٹری پنجاب دی سربراہی وچ کم کرے گی، جدکہ سیکرٹری داخلہ، advocate general Punjab, secretary higher education, secretary special education, secretary specialised health care تے میڈیکل ہیلتھ کمیٹی دے ممبر ہون گے۔ حکام دے مطابق کمیٹی اپنی مدد لئی کسے ہور نوں وی ممبر بنا سکدی اے۔ کمیٹی طالبہ نال مبینہ زیادتی دے حوالے توں شواہد اکٹھے کرے گی، جیہدے توں کالج دے طالبات، اساتذہ تے انتظامیہ دے بیانات وی ریکارڈ کرے گی۔ حکام دا دسنا اے کہ کمیٹی کالج انتظامیہ دا فوری رسپانس تے پولیس دے معاملے توں نمٹن سمیت تمام پہلوآں دا جائزہ لوے گی۔ اج دے کئی مخالفین ماضی چ وفاقیت دا آئینی عدالت دی حمایت کر چکے نیں۔ بلاول بھٹو زرداری نے ٹویٹر پیغام وچ کہیا کہ پاکستان پیپلز پارٹی نے 2007 توں ہر الیکشن وچ عدالتی اصلاحات دے نفاذ دے منشور دے نال حصہ لیا، جیہدے وچ وفاقی آئینی عدالتاں دا قیام شامل اے۔ بلاول بھٹو زرداری دا کہنا سی کہ 2006 دا میثاق جمہوریت پی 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 دے 2013 تے 2024 دے انتخابی منشور وچ وفاقی آئینی عدالت دا ذکر موجود اے۔ اج دے کئی مخالفین ماضی چ وفاقی آئینی عدالت دی حمایت کر چکے نیں۔ ایہناں دا کہنا اے کہ آئینی عدالت لئی موجودہ مخالفت ذاتی پسند و ناپسند یا موجودہ سیاسی حالات دی بنیاد تے۔ آئینی عدالت دے حوالے توں تقریباً دو دہائیاں توں ساڈی جماعت دا مستقل موقف اک ہی رہیا اے۔ چیئرمین پی پی نے مزید کہیا کہ میری قیادت وچ ہر انتخاب وچ منتخب ہون والے نمائندیاں نوں عوام نے وفاقی آئینی عدالت دے قیام the mandate دتا، جیہدے توں سب نوں مساوی نمائندگی ہوئی۔